وہ جا کے دکھاتے ہیں شہنشاہ ہند کی مسجد۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ ناظرین، اج پھر ایک نئی کہانی، نئی ویڈیو، نئی منزل۔ آج میں جس تاریخی مقام پر آپ کو لے کے آیا ہوں، یہ ہے بھمبر، آزاد کشمیر میں شہنشاہ ہند جلال الدین محمد اکبر کی 300 سالہ پرانی مسجد۔ اکثر آپ نے دیکھا ہوگا کہ وقت کے حکمران جب بھی کسی علاقے سے گزرتے، جہاں ان کا پڑاؤ ہوتا، وہاں وہ سرائے کے ساتھ ساتھ بعض اوقات عبادت کے لیے وہ اپنی عبادت گاہ بھی تعمیر کراتے تھے۔ اسی طرح جلال الدین محمد اکبر نے بھی یہاں اپنے اس روٹ پر یہ ایک مسجد تعمیر کرائی پہاڑ کی چوٹی پر، جو بھمبر شہر سے غالباً جنوب کی طرف ہے۔ یہ علاقہ چونکہ پہاڑی ہے، تو بادشاہ اکبر جب بھی لاہور سے کشمیر کی طرف رخ کرتا، تو لاہور سے گجرات، گجرات سے پھر یہ بھمبر، بھمبر سے پھر سمانی، سمانی سے آگے پھر وہ جموں کشمیر کی طرف اپنے سفر کو جاری رکھتا۔ جہاں جہاں وہ پڑاؤ کرتا یا اس کی فوج ٹھہرتی، تو وہاں کوئی نہ کوئی اپنی سرائے، مسجد یا قلعہ ضرور تعمیر کرتے۔ لو جی، ایہہ فیصل بھائی تے علی بھائی دونوں نوجواناں رستہ پچھیا۔ ایہناں کہیا جی اسیں تہانوں لے جاندے نال ای، تے ایہناں نے اپنا ٹائم نکالیا تے مینوں لے کے آ رہے نیں بادشاہ اکبر، شہنشاہ ہند جلال الدین محمد اکبر دی مسجد۔ ایہہ اوس وقت مسجد بنائی سن اوہناں نے، قلعے بنائے سن، جس وقت لاہور توں گجرات تے فیر کوٹلہ، کوٹلہ توں بھمبر، بھمبر توں سمانی، فیر اس طرح اگے اوہ کشمیر جان واسطے رستے اختیار کردے سن۔ جتھے جتھے اوہ ٹھہردے سن یا اوہناں دے لشکر ٹھہردے سن یا اوہناں دے چوکیاں بنائیاں سن یا سرائے بنائیاں سن، اوتھے فیر سرائے یا چوکی وغیرہ یا کوئی قلعے وغیرہ بنا دیندے سن۔ ایہہ سامنے بھمبر سٹی تے ایہہ پہاڑی بھمبر سٹی دی کسے دی ملکیت ہے۔ تے ایہہ ہے مسجد شہنشاہ ہند جلال الدین محمد اکبر۔ ایہہ جناب مسجد ہے۔ اچھا جی، پہلے تھوڑا جیہا بیرونی ویو دیکھ لئیے۔ جی، جی۔ ہاں، تالا لگیا نیں؟ کیونکہ اندر تالا لگیا ہے جی۔ اچھا، چلو خیر، ایس دا بیرونی وی ہے۔ ایہہ والے جیہڑے نیں بلاکس وغیرہ ایہہ تاں بعد چ لگائے گئے نیں تاکہ اس دی حدود نوں جیہڑا نا اوہ بلڈنگ نوں برقرار رکھیا جاوے، حدود متعین کیتی جاوے۔ مسجد تاں خیر چھوٹی جیہی ہے تے البتہ ایہہ ہجے وی ایہہ دیکھو، ایہہ مغلیہ دور دے اثرات ایہہ جیہڑے چھوٹی it they. تے فیر دوسرا ایہہ ہے کہ اس ایریے دے وچ جتنی زیادہ مساجد بنائیاں گئیاں، قلعے بنائے گئے نیں، اوہناں نوں پتھراں نوں تراش کے تے فیر ہی بنائے گئے نیں۔ ایہہ دیکھو نا، پتھر نیں، ایہناں نوں جیہڑا نا اوہ تراشیا گیا سدھا کر کے تے فیر ایہناں دے وچ جیہڑا نا گچ چونا استعمال کیتا گیا تے ایہہ مسجد بنائی گئی ہے۔ اصل دے وچ مین انٹرنس جیہڑی ہے اوہ ہے ایہہ والی ہیگی، ایہہ والی مین انٹرنس۔ تے پچھے چونکہ نالا ہے، ایہہ پہاڑی دی چوٹی تے بنائی ہے، ممکن ہے ایتھے کسے وقت اوہناں نے کوئی سرائے وغیرہ وی بنائی ہووے، لیکن اس دا اس وقت ایہہ دروازہ ہے تے ایہہ اک چھوٹا جیہا کمرہ ہے مسجد دا۔ تے میں اس وقت کھڑا ہاں بھمبر، آزاد کشمیر۔ تے اگر ایدھرلی سائیڈ توں ایہدا رخ دیکھیے، کیونکہ جس وقت بندہ ایریا چینج کردا ہے تے اوہنوں فیر جیہڑا نا اوہ اوہدے مشرق مغرب دا وی کوئی زیادہ آئیڈیا نہیں ہوندا۔ تے ایہہ ہے جناب، اک ایتھے وی اوہناں نے ایہہ بنایا ہویا سی، ایہہ ڈاٹ جیہی بنیاں نیں، ممکن ایتھے اوہناں نے رستہ چھوڑیا ہووے۔ تے ایہہ گورنمنٹ نوں چاہیدا ہے کہ ایہنوں، ایہہ ثقافتی ورثہ ہے، ایہنوں محفوظ کیتا جاوے۔ دراڑاں آ گئیاں نیں تے تے ایہدی حالت وی جیہڑی ہے نا، اوہ کافی حد تک مخدوش ہے۔ ایہہ اس دا محراب ہے۔ ایہدا مطلب ایہہ ہے کہ میرے بالکل ایس سائیڈ تے مغرب ہے، ایس سائیڈ تے مغرب آ رہیا۔ تے میرا ویسے آئیڈیا جیہڑا سی، اوہ سی کہ ایدھر نوں مغرب ہے۔ چلو، مغرب ہووے یا مشرق ہووے، سرزمین میرے سوہنے اللہ دی۔ اللہ پاک وی قرآن پاک چ فرماندا ہے کہ مشرق، مغرب، شمال، جنوب سب میرے نیں۔ تے ایہہ پانی دی نکاسی واسطے ایہہ جیہڑا چھوٹا جیہا سوراخ رکھیا ہے۔ اسے طرح ایہہ ساری جیہڑی اٹ ہے، ایہہ پتھر نوں جیہڑا ہے اوہ کٹ کے، ایہہ دیکھو نا، پتھراں نوں کٹ کے تے فیر ایہہ بنائی گئی۔ تے ایہہ پتھر کتھوں لیاندے گئے نیں؟ ایہہ پتھر نیچے جیہڑا نالا ہے، اوتھوں لیاندے گئے نیں۔ ایہہ مین انٹرنس ہے اس دی۔ تے باقی ہن تہانوں اندر دا حصہ دکھانے۔ بسم اللہ، اللہم افتح لی ابواب۔ ایہہ مسجد ہے چھوٹی جیہی جلال الدین محمد اکبر دی۔ تے دروازہ چونکہ بند ہے۔ یہ بھی محرابیں بنی ہوئی ہیں، ایک سینٹر میں بڑی محراب، یہاں دروازہ لگا دیا۔ اور یہ اگر غور کیا جائے تو یہ دیکھیں، سینٹر میں جو ہے وہ دراڑ آ گئی ہے۔ تو گورنمنٹ کو چاہیے کہ اس کو جو ہے مرمت کرے اس کی، تاکہ مزید اس کے نشانات نہ مٹ جائیں۔ تو ایک یہ ہے، یہ ساری اس طرف سے تو پتھر کی بنی ہے، اور یہ ڈاٹ جو ہے وہ صرف ٹائل استعمال ہوئی ہے چھوٹی۔ تو یہ اس کی سیڑھی ہیں، اوپر چلتے ہیں۔ بسم اللہ، اللہ اکبر، اللہ۔ یہ مسجد کا اوپر سے گنبد ہے، یہ گنبد، اور اس طرف بھمبر سٹی، خوبصورت سٹی، خوبصورت لوگ، خوبصورت لوگوں کا خوبصورت سٹی۔ اور میرے پیچھے اس طرف پہاڑ۔ چرواہا بابا راستے میں ملا، وہ اپنے جانوروں کو یہاں یہ چروا رہا ہے۔ ایہہ گنبد دے اوپر وی جیہڑا ہے، اوہ پتھر ہی استعمال کیتے گئے نیں۔ جی، آ رہے۔ نہیں، میں کہیا ایہہ آ رہیا سارا، ایہہ صرف ایہہ جیہڑی ہے، اوہ کارنر توں لے کے تے میرے تصویر تک۔ مکمل آ رہیا، تسی وی آ رہے ہو۔ چلو ٹھیک ہو۔ ایہہ اندرونی جی، ایہہ گیٹ، مین گیٹ۔ ایہہ مسجد دا جیہڑا ہے، ایہہ اندر دی سائیڈ دا جیہڑا گیٹ۔ مسجد تے چھوٹی جیہی ہے، بہرحال خوبصورت ہے۔ ایہہ دربار کنہاں دا جی، کوئی پتہ ہے؟ جی، اصل حقیقت تو اللہ پاک ہی جانتا ہے۔ ایہہ دربار دا دیکھنے کہ کیہدا ہے، کیہڑا بابا جی نیں، کیہڑی مائی نیں۔ حقیقت کسی کو نہیں پتا یہ کون سے بزرگ ہیں۔ اچھا۔ وہ بزرگ ہیں یا عام قبر ہے کسی کی۔ جی۔ یہ ابھی آپ دیکھ رہے ہیں کہ یہ ابھی تالا لگا ہوا ہے، یہ انتظامیہ نے لگایا ہوا ہے۔ ہاں جی، ہاں جی۔ تو ادھر اجازت نہیں ہے کسی کو بھی اس طرح کے بیٹھنے کی یا ادھر کوئی لنگر خانہ کھولنے کی، تو کیونکہ یہ جتنا علاقہ نہیں، ادھر گاؤں ہے موہڑہ سدھا، یہ اس کی ملکیت ہے۔ اچھا، اچھا، اچھا۔ تو وہ مطلب ایک ہی ہوگا نا مالک؟ نہیں، وہ پورے گاؤں کی یہ ایک ہی زمین ہے ساری۔ اچھا، اچھا۔ پورے گاؤں کا یہ جتنا آپ دیکھ رہے ہیں، اچھا۔ سارے وہ اس گاؤں کے ملکیت ہے۔ تو اس طرح یہاں کوئی نہیں بیٹھ سکتا کہ آپ کہیں کہ یہاں کے کوئی آ کے بیٹھ کے قبضہ کرے یا ادھر دربار گتی شروع کر دے۔ میں اوہی عرض کرنا کہ ایہہ فیر کوئی زمیندار جیہڑا نا یا مالک اج سٹرانگ ہونے نیں، نہیں تے موسٹلی دیکھیا گیا ہے، میں کئی قلعیاں تے گیا ہاں، اوہناں نے کی کیتا ہے، پہلے اپنی مصنوعی قبر بنائی ہے۔ بالکل۔ فیر اوہناں نے اوہدا جیہڑا نا اوہ چدراں چڑھا تے مجاور بن کے بہہ گئے نیں۔ لاہور چ بہت سارے قلعے نیں، ہور وی جگہ تے دیکھیا۔ فیر اوتھے کی، چراغ جلانے شروع کر دتے، چراغ جلان توں بعد اوہ کرنے شروع کر دتے۔ اس توں بعد نال کی کیتا ہے، اپنا جیہڑا نا اوہ اک ادھا کمرہ بنا لیا۔ فیر اوہنوں چار دیواری لیا کے اوہ 2-4 مرلے جیہڑی وچوں جگہ جیہڑی ہے نا، اوہ اپنے قبضے چ کر لئی۔ فیر اپنا کوئی بابا نال دب دتا تے اوہدا ناں لکھ دتا جی فلانا سی۔ تسی ہن دیکھ رہے ہو، حقیقت ہے۔ نہیں، تسی ایہہ دیکھ رہے ہو باہر ایہہ دیویاں دا ڈبہ لایا گیا ہے۔ اس دے اندر دیوے رکھے گئے۔ آ جاؤ اگے۔ لیکن اتھوں نظر آ رہیا ہے کہ ایہہ تازہ ہے، نیا بنیا۔ اچھا۔ ایہہ دیکھ رہے ہو تسی؟ جی، جی، جی۔ چادراں دا نیا بنایا گیا۔ اچھا، اچھا۔ ایہہ پرانا نہیں ہے۔ اگر پرانا ہوتا نا، ہاں، ہاں۔ ادھر کچھ نہ کوئی اور نشانی ہوتی یا کوئی دیوے وغیرہ بہت پرانا۔ ہاں۔ یہ ایک نیا کوئی ادھر کوئی ڈرامہ کر رہا ہے۔ ہاں۔ تو ہم بھی آج کافی ٹائم بعد ادھر چکر لگا ہے۔ اور اب ہم بھی انشاءاللہ دیکھتے رہیں گے کہ یہ کون ڈرامہ کر رہا ہے۔ یہ دیوے بتی والا، یہ دیکھیں، یہ فریم، یہ چادر بھی نئی لگی ہوئی ہے۔ ہاں، چادر بالکل، بالکل ایسا ہی ہے۔ تو یہ ادھر کچھ بھی نہیں، ہو سکتا ہے نیچے کچھ بھی نہ ہو۔ ہاں، نہیں، موسٹلی ایسا ہی ہے، موسٹلی ایسا ہی ہے، بالکل صحیح بات ہے۔ وہ تو صرف قبضہ کرنا انہوں نے کہ لوگ ادھر تاریخی مقام کر کے لوگوں نے آنا ہے، جتنے لوگ آتے رہیں گے، جو ادھر مجاور ہوگا، اس کا جو ہے نا وہ سلسلہ چلتا رہے گا۔ ابھی یہ جو دیوار بنائی گئی ہے، جی، جی۔ یہ دیوار کو آپ دیکھ رہے ہیں، یہ اس طرح کی بنائی گئی ہے کہ اس کے اوپر کچھ نہ کچھ بنایا جائے۔ ہاں جی، ہاں جی، بالکل ایسے ہی ہے۔ کہ کوئی گنبد یا اس طرح بنا دیں آہستہ، آہستہ، آہستہ۔ ہاں جی۔ تو قبضہ، وہی قبضے والی بات۔ ہاں۔ تو یہ تو ہم انشاءاللہ نہیں ہونے دیں گے۔ ادھر یہ کچھ بھی نہیں ہے، یہ قبر وغیرہ ہم نے پہلے کچھ نہیں دیکھا۔ یہ دیکھیں جی، بھائی صاحب بتا رہے ہیں کہ یہ چراغ جو ہے، ابھی انہوں نے جلانا شروع کر دیے ہیں۔ تو گاؤں والوں کو دیکھتے ہیں تو وہ چراغ ایسے ہی چھوڑ کے بھاگ جاتے ہیں، جلاتے بھی نہیں ہیں۔ تو ان میں تیل بھی نظر نہیں آ رہا۔ تے ایہہ جیہڑا ہے، فیر اک چیز ہور ہے، اوہ دس رہیا کہ بکسے وی بنائے ہوئے نیں، ایہہ ہن ہی رکھیا گیا ہے۔ تے اگر ایہہ ایتھے حقیقی کسے بزرگ دی قبر ہووے تے ظاہر ہے کہ فیر ایہدے اثرات جیہڑے قلعے دے نال جیہڑے نیں ملنے چاہیدے نیں۔ ایہہ چونکہ خود ساختہ ہے، اس واسطے ایہدی کوئی۔ تسی ایتھے جنگل دے وچ کی کر رہے ہو؟ ایہہ گاواں بکریاں چرا رہے ہاں۔ تسی کنے عرصے توں ایتھے جیہڑا نا چرا رہے؟ شروع توں ہی، مطلب دادا وراثت توں ہی میرے۔ اچھا، اپنے جانور نیں یا لوکاں دے؟ ایہہ اپنے۔ اپنے نیں۔ ایتھے کوئی ایسا کوئی تسی دیکھیا ہووے، کوئی خطرناک درندہ؟ کوئی نہیں، مطلب ایہہ سور، گدڑ وغیرہ ہی ہے نیں اندر، ہور۔ کدی تسی آ وی دیکھے؟ جی، بہت دفعہ۔ ہجے وی ایتھے موجود ہوندے نیں؟ مطلب پرلی سائیڈ توں ہو جاندے نیں، ادھر اک بندیاں دی زیادہ آمد رفت ہوندی ہے۔ اچھا۔ اگے ایہہ اپرلی سائیڈ کیہڑی آ جاندی؟ ایہہ اگے باگسر قلعہ، ہاں، ہاں، ہاں۔ بارڈر ایریا، سمانی چوکی، اچھا، اچھا۔ بنڈالہ۔ ٹھیک ہو گیا۔ مین، اوہ ایل او سی۔ اچھا، اچھا۔ یہ ایل او سی کا ایریا نا اوپر، یہ جتنا آپ کو نظر آ رہا ہے نا، ہاں، یہ پہاڑ، یہ ایل او سی کا، لائن آف کنٹرول کا ایریا ہے سارا۔ اچھا، یہ تو ایسے لگ رہا ہے جیسے 3-4 کلومیٹر ہی ہے یہاں سے سمانی۔ نہیں، بس لگ ایسے رہے، لیکن روڈ گھوم کے جاتی ہے، ٹائم زیادہ لگتا ہے۔ اچھا۔ سیدھی روڈ نہیں جاتی نا۔ سیدھی روڈ تو 3 کلومیٹر بھی نہیں لگتا۔ سیدھے ٹائم نہیں لگتا، لیکن روڈ اس طرح کی بنی ہوئی ہے کہ تقریباً 1 گھنٹہ 1 گھنٹہ لگ جاتا ہے۔ لگ جاتا ہے، 1 گھنٹہ اوپر۔ سامنے ویسے دیکھا جائے، میرا خیال 10 منٹ میں تو سائیڈوں سے گھوم کے جائیں، کم سے کم 1 گھنٹہ۔ بالکل۔ وہ بھی اس علاقے کے رہنے والوں کے لیے۔ بالکل۔ تو میرے جیسوں کے لیے 2 گھنٹے۔ نہیں، آپ بھی جائیں گے تو آپ ویسے ہی انجوائے اتنا کریں گے کہ آپ کو پتہ ہی نہیں چلے گا۔ اچھا۔ کہ آپ کو، کیونکہ خوبصورتی یہاں سے سٹارٹ ہو رہی ہے ابھی۔ صحیح۔ امید ہے ناظرین، میری یہ آج کی ویڈیو آپ کو پسند آئی ہوگی۔ تو آپ سے التماس ہے، میرے چینل کو سبسکرائب کریں، بیل آئیکن کو پریس کر دیں، تاکہ میری آنے والی ہر نئی معلوماتی تاریخی ویڈیو آپ تک پہنچتی رہے۔ انہی الفاظ کے ساتھ اجازت چاہتا ہوں، پھر ملیں گے ایک نئی ویڈیو کے ساتھ۔ تب تک کے لیے اللہ حافظ، خدائے پامال۔